بندے کہندے نے حدیث تے مننا گا اپنے امام نو پوچھ کے مننا گا، حدیث تے مننا گا اپنی مسجد دے مولوی نو پوچھ کے مننا گا، حدیث تے مننا گا سائنس تے پرکھ کے مننا گا، حدیث تے مننا گا میڈیکل نو پوچھ کے مننا گا۔ اگر حدیث نو منیا امام نو پوچھ کے منیا پھر تے امام نو منیا، حدیث نو منیا سائنس تے پرکھ کے منیا پھر تے سائنس نو منیا، حدیث نو منیا میڈیکل نو پوچھ کے منیا پھر تے میڈیکل نو منیا۔ حضرات دی وقار ایمان دا نام نہیں، ایمان دا نام ہے جو اللہ دے پیغمبر کہہ دینا حق کے، بس جو نبی پاک دی زبان چو نکڑاوے اس تو سچی کائنات وچ دوجی گل کوئی نہیں۔ راول پنڈی کے اس عظیم باغ میں آنے والے تمام لوگوں کو یہ میں دعوت فکر دینا چاہتا ہوں، اور یہ بڑا عظیم سٹیج ہے، اس کے اوپر میں دعویٰ کر رہا ہوں اللہ دے فضل و کرم دے نال امام دا جڑا ڈیفینیشن میں بیان کر دیتا ہے تو آڈے سامنے پورا پاکستان پہ ہے بلکہ پوری دنیا پہ یہ جاؤ چکر لگا کے دیکھو اس تناظر دی اندر نبی پاک تے ایمان کون لے کے آمدہ ہے؟ انج دا ایمان کملی والے تے گندہ ہے، بڑے بڑے دعوے کرنے والے پہنے، بڑے بڑے محبت دے دعوے دار پہنے، لیکن انہاں دے دعویاں دا پتہ ادوں لگدا ہے جدو رفع الیدین دی حدیث انہاں دے سامنے آندی گے، جدو سینے تے ہاتھ بنن دی حدیث انہاں دے سامنے آندی گے، جدو فاتحہ خلف الامام دا مسئلہ آندا ہے ادو کی کہنے نے نبی پاک کا نام آئے تو جھوم جاتے ہیں، جب رفع الیدین کی بات آئے تو گھوم جاتے ہیں، صدقے جانیاں قربان جانیاں، تے جدو حدیث منن دی باری آوے ادو ملتان جانیاں۔ ساڈا اے حال نہیں، ہم اللہ کے فضل سے اہل حدیث ہیں، ہم نے کبھی کسی کی شخصیت کو نہیں دیکھا، ہم نے جب بھی دیکھا یا رب کے قرآن کو دیکھا ہے یا محمد الرسول اللہ کے سچے فرمان کو دیکھا ہے۔